تاریخی معرکہ حق نوں 1 سال مکمل، پاکستان دے ہتھوں بھارت نوں شکست تاریخ دا ناقابل فراموش باب۔ I S P R دے مطابق فوج دشمن دی تیاریاں توں باخبر اے۔ پاکستان دے خلاف کسے وی جارحیت اتے زیادہ طاقت نال جواب دتا جاوے گا۔ پاک فضائیہ دی کامیابیاں تے جذبہ حب الوطنی نوں ہور مضبوط کیتا۔ معرکہ حق وچ پاک فضائیہ دی جدید جنگی تیاریاں دنیا تے ثابت ہوئیاں۔ معرکہ حق وچ کامیابی دا جشن، ملک بھر وچ تقریبات۔ لاہور دے ٹاؤن ہال اتے فتح دا جشن، آتش بازی دا شاندار مظاہرہ۔ شہریاں دی وڈی تعداد نے افواج پاکستان نوں خراج تحسین پیش کیتا۔ پاک فوج دے حق وچ نعرے، ریلی، ملی نغمے تے قومی ترانے پیش کیتے گئے۔ 8 توں 9 مئی نوں لاہور وچ لبرٹی گول چکر اتے وڈا کانسرٹ ہووے گا۔ 10 مئی نوں شاندار تقریبات ہوون گیاں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ایران نال چھیتی معاہدے دی امید، آکھیا ایران وچ اسی انہاں لوکاں نال گل کر رہے ہاں جیہڑے ڈیل کرنا چاہندے نیں۔ ایران نے معاہدہ نہ کیتا تے بمباری دوبارہ شروع کراں گے۔ ایران نے ایٹمی ہتھیار حاصل نہیں کرن دیواں گے۔ ایران نال براہ راست امن مذاکرات دا سوچنا قبل از وقت اے۔ ایران دا آبنائے ہرمز وچ تجارتی بحری جہازاں دی مدد کرن دا اعلان۔ ایرانی میڈیا دے مطابق ایرانی بندرگاہاں جہاز نوں مدد تے طبی خدمات دی فراہمی لئی تیار نیں۔ ہرمز سمیت علاقائی پانیاں وچ موجود جہازاں لئی پیغام دتا۔ دوجے پاسے امریکہ نے ایرانی بندرگاہ جان والے ایرانی خالی آئل ٹینکر نوں روک لتا۔ تے دوجا ون ڈے we Pakistan ویمنز دے نام، سیریز جت لئی، زمبابوے نوں 206 رنز توں شکست۔ پاکستان دی گل فیروزہ نے صدف شمس دی شاندار سنچریاں۔ پاکستان ویمنز ٹیم نے 2-0 دی فیصلہ کن برتری حاصل کر لئی۔ سیریز دا تیجے تے آخری میچ ہفتے نوں کھیڈیا جاوے گا۔